موٹی دے نبی در تو سگا بسا دے نبی در تو سگا بسا دے شان رتبے کمال گھن گئے نبی در تو سگا بسا دے نبی در تو سگا بسا دے شان رتبے کمال گھن گئے نبی در توجہ کون صحابہ یہ جرا جملہ پڑھن لگا شاید آج پہلی دفعہ اکابر علماء دیوبند شعراء دے وچوں سن پئے ہو پہلی دفعہ پڑھن لگا کہ نبی دے یاراں کو جنگ دے اندر قسم خدا دی ہرایا کائے نہیں ٹھیک ہے کیوں نہ ہرایا اس نے کیوں نہ ہار سکدے اس نے کیونکہ نبی دے صحابہ کن نبی دے زلفاں دے وال آ گئے کائیں چا سیتے پگڑی دے وچ کائیں چا سیتے ٹوپی دے وچ تے کائیں چا سیتے اپنی بین دے وچ جتھاں ونن جنگ جو فتح تھی وے اور ڈیری ڈے یار بھائی موٹی ٹھیک ہے فتح تھی وے کہ میں ادھر دیکھ جملہ لے کے میں کہ نبی دیارا کو جنگ دے اندر قسم خدا دی گرایا کہیں نہیں نبی دیارا کو جنگ دے اندر قسم خدا دی گرایا کہیں نہیں قسم خدا دی گرایا کہیں نہیں اے دکھ تے سکھ دے بھائی والے آقا انہاں جگ بھی جھکایا کہیں نہیں کیوں جو پگڑا اندر سراں پہ پاکے جو پگڑا اندر سراں پہ پاکے نبی دے زلفان دے وال گھن گئے نبی دے در تو سگا بسا دے نبی اور سگا پجا پیری دے گھر دے اندر ایک کھانا کھاون گزوری آوے سگا پجا پیری دے گھر دے اندر ایک کھانا کھاون حضوری آوے دودھ روٹی رجا کے لشکر بچا کے کھانا نبی بٹھا گے لشکر موجزے کو بٹھا گے لشکر موجزے کو جناب سہنا انال گھن گئے نبی دے در تو سگا بسا دے نبی دے در تو سگا بسا رے شان رتبے کمال گھن گئے